ایہناں دے گھر وڑ گئے ڈاکو، کوئی پنج ست۔ اوہناں نے جناب لٹی ہر شے تے نکل گئے۔ لو جی، ڈاکو تے گئے نکل، ایہناں نے کوئی رپورٹاں رپاٹاں کرائیاں، کوئی تھانیاں تھپانیاں چ، پر نہیں۔ آہ جیہڑی ساڈی پولیس اے خیر نال، ایہناں دے سر تے جوں نہیں رینگی۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا لبھا۔ ایہہ تہانوں تے پتہ ای اے جی کہ اسیں لسے لوک آں، پنڈاں تھاواں دے رہن والے، تے لسی ساڈی پارٹی۔ اسیں کیہڑا کوئی تگڑے آں؟ ایتھے تے تگڑیاں دی دال نہیں پئی گلدی۔ آہ موچیاں دا منڈا اچھو کرلا آ کے میرے کول بہہ گیا میری ہٹی تے۔ میں لگا ساں جھامے دے نال پنچر لان۔ ہاں جی، اوہنے کہیا کہ لے بئی لبھیا، پنچر تے توں لان ڈیا سائیکل نوں، تے تیرا دھیان ایدھر اودھر نہیں پے رہیا کدھرے؟ میں آکھیا، یار، روزی روٹی کماواں کہ ہن ایدھر اودھر پیا دھیان کراں؟ کہندا، ذرا دھیان تے کر۔ جدوں اوہنے میرا دھیان پوایا تے میرا دھیان وڑ گیا اسمبلی ہال وچ۔ ہیں جی، اوتھے جیہڑی گل ہوئی اے نا جی، اوہ تگڑے بندے دی ہوئی اے تے جھنگ شہر دی ہوئی اے۔ جھنگ شہر دے وچ رہن والے مہر خالد محمود سرگانہ صاحب دی ہوئی اے۔ ایہہ سرگانہ صاحب کوئی چھوٹے بندے نہیں۔ ایہہ ایس پنجاب اسمبلی، آہو، ایوان دے کوئی آہندے نیں کوئی دو ترے واری رکن وی رہ چکے نیں۔ لو جی، سال پہلوں دی گل اے، ایہناں دے گھر وڑ گئے ڈاکو، کوئی پنج ست۔ اوہناں نے جناب لٹی ہر شے تے نکل گئے۔ لو جی، ڈاکو تے گئے نکل، ایہناں نے کوئی رپورٹاں رپاٹاں کرائیاں، کوئی تھانیاں تھپانیاں چ، پر نہیں۔ آہ جیہڑی ساڈی پولیس اے خیر نال، ایہناں دے سر تے جوں نہیں رینگی۔ پولیس کو بھی انفارم کر دیا گیا تھا کہ فلاں نمبر گاڑی آ رہی ہے، اس میں ڈاکو موجود ہیں، واردات کر کے آ رہے ہیں، لیکن نہایت افسوس کی بات ہے، نہ تو جھنگ پولیس نے کوئی کارروائی کی اور نہ ہی ٹوبہ پولیس نے اپنی ذمہ داری ادا کی۔ ہیں جی، بھائی جی، اوہ اج تک ڈاکو نہیں لبھے۔ لبھنے کتھوں نیں؟ ایتھوں مینوں آؤندا اے یاد کہ جے کسے ماڑے بندے دا ماڑا چنگا جیہا نقصان ہو جے تے اوہ کون پورا کرے گا جی؟ ایسے کر کے بھائی لبھا موج کردا اے۔ آہ جیہڑا پنڈ اے نا جی گھگا میتر، تے آہ جیہڑی میری پچھے کلی اے، آہ ویہندے تے ہووو گے منجی اکو ڈٹھی اے۔ مونجھ دی منجی تے آپاں لمیاں پے رہی دا اے۔ نہ چوری دا فکر، نہ چکاری دا فکر۔ آہ وڈے لوکاں نوں تے ایہہ بڑا سیاپا۔ ہاں جی، ایہہ گل ایتھے نہیں مکنی، گل ٹر پئی اگلے سال۔ ایہہ مڑ جناب سال لنگھن دی دیر اے، سال لنگھیا تے مڑ ڈاکو وڑ آئے اپنے جناب مہر محمود سرگانہ صاحب دے۔ ایہہ خالد صاحب جیہڑے نیں، مہر خالد محمود سرگانہ صاحب چنگے معتبر تے تگڑے بندے۔ تے سال چ دوجی واری ڈاکو آ وڑے ایہناں دے گھر۔ ایتکی جیہڑے ڈاکو آئے، کوئی واہوا مسلح اور کوئی یونیفارم وی اوہناں پائے آ کوئی اکو جیہا ای۔ تے بھائی جی کوئی 15 تے کالاں وی چلائیاں ایہناں نے۔ پر توبہ کرو، پولیس والیاں دے سر توں جوں رینگی ہووے۔ سستی دے پھنڈے، پولیس والے نہیں اپڑے بھائی جی ٹائم تے۔ اوہناں نے لٹ لٹئیا کیتا، گھر جیاں نوں بنھیا بنھیا، بنھ کے لکھاں دا فیر سامان لے کے نکل گئے۔ ہیں جی، تے چڑھ گئے کدھرے موٹر وے تے۔ ایہہ بھائی جی، آخر فیر کی ہویا؟ ایہہ گل اپڑ گئی ایوان تک، آہ پنجاب اسمبلی وچ۔ ایتھے پے گئے نیں رولے۔ تگڑا بندہ سی نا تاں، اجے میرے ورگا کوئی لبھا ہوندا تے اوہدی تے کسے گوانڈھی نے نہیں سی سننی۔ ہاں جی، اسمبلی ہال دے وچ ہن رولے پئے نیں کہ مہر خالد محمود سرگانہ صاحب دے گھر سال چ دو واری ڈاکو آ گئے نیں تے پھڑے نہیں جان ڈئے۔ اوہ پچھوں اک بندے نے فیر آواز ماری جی، آکھی کہ جی ایہہ لگدا کوئی پری پلان کم اے۔ ہیں جی، ایہہ جیہڑے کوئی سپیکر صاحب بیٹھے نیں، نہیں، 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 انج نہیں ہو سکدا۔ جی؟ نہیں، نہیں سردار صاحب، یہ اب کسی نے کرائی تو نہیں ہے۔ چلو جی، جنج وی ہو سکدا، ہو تے گیا نا، ڈاکا تے گیا وج۔ اگلے ہر شے لٹ کے لے گئے۔ ہیں جی؟ تے بھائی جی، لبھا تے ایہو ای کہندا اے کہ جیہڑے ایواناں چ بیٹھے لوک نیں، جے اوہ محفوظ نہیں، تے آہ میرے پنڈ دے چار جی جیہڑے نیں ماڑے ماڑے، ایہہ کیویں محفوظ ہو سکدے نیں؟ اوئے، اک تے زبان میری کھوتا کھا جاندی اے، تہانوں پتہ اے مینوں بھلن دی عادت اے۔ ایہہ نا جی، میں تے ایہو ای گل کرنی، جنہاں دی ایواناں تک گل نہیں اپڑدی، اوہ وچارے کی کرن گے؟ ٹھنڈا پانی پی مرن گے۔ میں تے ایہو ای کہنا جی، اپنا ایہہ گل باجی مریم تک اپڑنی چاہیدی اے۔ باجی مریم آپ نوٹس لوے۔ مہر خالد محمود سرگانہ صاحب جیہڑے نیں، اوہناں دے گھر لٹ لٹریا ہو گیا اے، ایوان دے وچ تے گل ہون ڈئی اے۔ ایہہ گل جنی دیر تک باجی مریم تک نہ اپڑی، نتیجہ نہیں نکلنا۔ مینوں پتہ، میں لانا سائیکلاں نوں پنچر۔ ہاں جی، تے لاندا لاندا آیا یوٹیوباں تے۔ آہ ٹیوب جیہڑی وی اے، میں تے لانا پنچر۔ آہ یوٹیوباں دے پنچراں توں میں واہوا راضی آں۔ ہاں جی، ایہہ میری گل جیوں جاندے او پہنچاؤ ذرا باجی مریم تک۔ اوہنوں وی لگے پتہ کہ سرگانہ صاحب دے گھر جیہڑے ڈاکو پئے نیں سال چ دو واری، اوہ کتھے نیں؟ ہاں جی، اوہناں نوں پھڑن پھڑان والا کم جیہڑا اوہ کرو۔ اک گل ہور بڑی پتے دی اے، ایہہ جتھے ایہناں دا گھر اے نا اپنا سرگانہ صاحب دا، کوئی تھاں جیہڑی اے، کوئی جنگل بیابان نہیں، شہر دے وچ۔ آہ جتھے اپنا، اللہ تہاڈا بھلا کرے، ایہہ ڈی پی او تے ڈی سی دفتر اے نا، اوہدے نیڑے ایہناں دا گھر اے۔ آہ جتھے ڈاکو آؤن لگے کوئی 20 واری سوچن گے، نہیں، 20 واری تے واہوا تھوڑا اے، کوئی 50 واری سوچن گے کہ ڈاکا مارن جائیے تے اوتھے تے پولیس دا پہرا پورا لگیا اے، وڈے وڈے دفتر نیں، افسر نیں اوتھے، ڈی سی دفتر اے، ڈی پی او دا دفتر اے۔ جے بھائی جی اوتھے ڈاکا وج سکدا اے، تے فیر میرے ورگے بندے نوں تے دھیان رکھنا پئے گا۔ آہ مینوں نہ کوئی آ کے پچھوں چپیڑ کڈھ مارے۔ اس لئی بھراوا، میں تے ایہو ای کہنا، ہیں، آہ جتھے جتھے رکھیا نا تساں اپنا اپنا گہنا، اوہنوں سانبھو۔ آہ ڈاکوآں دا کوئی پتہ نہیں جے۔ ہیں جی، ایہہ بڑے بھوترے جے، ایہناں کولوں بچو جیویں وی ہوندا جے۔ تے باقی دھیان رکھو آسے پاسے دا، بڑا ضروری اے۔ حالات جیہڑے نیں اوہ بڑے ایدھر اودھر ہوئے پئے نیں۔ وڈے وڈے لوک بڑے تنگ ہو گئے نیں ڈاکوآں توں، تے ماڑا بندہ تے فیر اکا ای جا پیا نا جی۔ میں تے پہلوں دسیا کہ اسی تے لسے لوک آں، لسی ساڈی پارٹی۔ تے لسی پارٹی والے جیہڑے نیں نا جی، ایہہ صرف گل ای کر سکدے نیں۔ اساں تے کیتی اے گل، ساڈی گل نوں اگے ٹورو۔ چنگا، رب راکھا، جیوندے رہو، خیر ہووے تہاڈی۔ اللہ حافظ۔